5 منٹ لگنے نیں انشاءاللہ۔ آ تیرے نال بندے ہیلپر آ گئے نیں۔ شروع کراونی اے۔ نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ پنڈ آئے ہوئے آں۔ ماشاءاللہ ڈاکٹر آیا ہویا اے فارم تے جانوراں نوں چیک کرن واسطے، تے نال بھائی ہوراں نوں ویڈیو بنوا رہیا اے۔ بھائی نیں، ویڈیو بناندے نیں جانوراں دے ریلیٹڈ جیہڑیاں دوائیاں۔ ماشاءاللہ ایہہ اپنے جانور نیں۔ ایہہ وچھے نیں قربانی واسطے۔ ایہہ بڑا شرارتی اے، ایہہ بہت شریر اے، ایہدے توں ڈر وی لگدا اے۔ ایہہ اس توں زیادہ شیطان اے۔ اچھا، ایہہ سامنے ویکھ رہیا جی، ایہہ ڈردی پئی اے تے میں تھوڑا جیہا ہور قریب گیا نا، تے ایہنے مینوں چک کے سٹ دینا۔ ایہہ نظر مارو ذرا۔ او نہ ڈرو، میں کچھ نہیں۔ ہاں جی، گفت و شنید ہو رہی اے جی۔ کافی مفید مشورے دیندے نیں بھائی۔ ایہہ وڈے بھائی نیں تے ڈاکٹر آیا ہویا اے۔ ایہہ ڈاکٹر دے نال ڈسکس ہو رہی اے تے نال ای کیمرہ لگا ہویا اے۔ ایہہ اپنی ویڈیو بنا رہے نیں تے اسیں اپنا ولاگ بنا رہے آں ایدھر جی۔ ایہہ چھوٹی دنیا اے، ایہہ چھوٹی دنیا ویکھ رہیا جی۔ اوہ سب توں چھوٹی اے۔ ایہہ بچہ اے، ایہہ تھوڑا جیہا وڈا اے۔ ایہہ چیک کرو ذرا، ایہہ نسل چیک، ایہہ بڑا پیار والا اے۔ چلو، ایدھر بھینساں، جنہاں نوں مجھاں کہی دا۔ لو جی، ایہدا سنگ ٹٹ گیا تھوڑے دن پہلے، ایہہ نظر آ رہیا۔ تے ماشاءاللہ جی، ایہہ سارا تہانوں اسیں ڈیرہ چیک کرا رہے آں۔ ایدھر وی تہانوں چیک کرا دئیے۔ ایہہ جیہڑی گاں ہنے ہنے سوئی اے، ایہہ والی، ماشاءاللہ، ایہدے وی متھے تے دل بنیا ہویا اے۔ میرے توں جانور ڈردے بڑے نیں، کیونکہ میں پٹھے پُٹھے گھٹ ای پانا، ایہناں دے کول نہیں آندا۔ ایہہ دوسری سائیڈ تے بھیڈاں نیں۔ آ رہے آں، آ رہے آں، تہاڈے کول ای آ رہے آں۔ ہاں جی، ایدھر بھیڈاں دا واڑا جی۔ ایہہ ہو رہی اے۔ لو جی۔ ایہہ اپنی حویلی دے وچ نبو وی لگے نیں جی۔ اینے نبو تسیں کتے نہیں ویکھے ہونے۔ چائنا نبو تسیں ضرور ویکھے ہونے نیں، ایہہ دیسی نبو نیں۔ ایہہ نظر مارو ذرا، بہت زیادہ نبو لگدے نیں ایہنوں، توڑی دے وی بڑے تے فیر وی بہت زیادہ لگدے نیں۔ ایہدے نال اک کروندے دا بوٹا اے، بڑا زبردست۔ ایہہ چیک کرو، ایہہ بڑا پیارا۔ ایہہ اچار دے وچ پیندے نیں، ایہناں دا مربہ وی پیندا اے، بڑے خوبصورت لگدے نیں۔ ایدھروں ذرا ویو ویکھو، ایہہ چیک کرو۔ ایدھروں ماشاءاللہ جانور کڈے خوبصورت لگ رہے نیں۔ میں ذرا ریڑھی تے چڑھ کے تھوڑا ویو چیک کرانا۔ ایہہ نظر مارو، ماشاءاللہ۔ ایہہ ٹوکا لگا ہویا جی، اک باہر لگا ہویا اے۔ ماشاءاللہ۔ ساڈی ویڈیو نوں لائک کریا کرو تے دوستاں نال شیئر وی کریا کرو، بڑی مہربانی۔ ایہہ دور تک نظر مارو گے، ماشاءاللہ تہانوں جانور ای نظر آون گے۔ لو جی، وڈے بھائی جان نے میرا خیال ویڈیو اپنی کمپلیٹ کر لئی۔ ہاں جی، چوہدری صاحب، کی حال اے؟ کی حال اے جناب، ٹھیک او؟ خیریت ساری؟ کیویں، کی ڈسکس ہو رہیا جی؟ اسیں جناب ڈاکٹر صاحب آئے سی۔ ہاں جی۔ تے اوہ مویشیاں دے حوالے نال کوئی گفتگو ہو رہی سی۔ ہاں جی۔ اسیں اوہناں نوں پچھدے پئے ساں ڈیوارمنگ دے بارے، پیٹ دے کیڑیاں بارے۔ اچھا، ٹھیک اے۔ تے ماشاءاللہ سانوں آپدے مفید مشورے دے رہیا سی۔ ماشاءاللہ، اچھی گل اے جی۔ کم چکے۔ ایہہ وڈے بھائی نیں جی، ایہناں the channel اے جی نبیل ضیاء 8043۔ نبیل ضیاء آفیشل، نبیل 8043۔ ہاں جی۔ ساڈے کول لائیو سٹاک، یعنی وچھی کٹی پلس دنبہ بکرا۔ ہاں جی۔ ایہدے تے اسیں معلومات شیئر کرنے آں دوستاں نال۔ ہاں جی، اوہ ضرور سبسکرائب کرو تے بہت اچھیاں تہانوں معلومات ملن گیاں۔ ٹپس جانور انشاءاللہ ملن گے تہانوں۔ ہاں جی۔ بہت ای اچھے اچھے مشورے۔ جانوراں دے حوالے نال، بکریاں دے حوالے نال، چھتریاں دے، دنبے، سارا کچھ رکھیا ہویا اے الحمدللہ۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، کافی دوائیاں جمع ہو گئیاں نیں تے بندے وی جمع ہو گئے نیں۔ ہاں جی۔ بھائی جان، ایہہ وڈے بھائی جان لے آئے نیں ڈاکٹر صاحب نوں، بلکہ کافی دیر دے آئے نیں۔ ڈاکٹر صاحب نال اک بڑی اہم ویڈیو وی شوٹ کیتی اے۔ بھائی نبیل صاحب نے۔ جی، جی، بالکل۔ تے ایہہ کاہدیاں دوائیاں رکھی بیٹھے جی؟ ایہہ ویکسیناں لیاندیاں نیں جی، ویکسیناں کرنیاں نیں منہ کھر دیاں۔ ہاں جی۔ کیوں جی ڈاکٹر صاحب؟ جی، جی، منہ کھر دی ویکسین ہے۔ ہاں جی، تے ایہہ سارے مویشیاں نوں 6 مہینے بعد یا سال بعد لازمی کری دی۔ ایہہ اج وی اسی انشاءاللہ ایہناں نوں، ڈاکٹر صاحب آئے نیں، ایہناں دی کولوں ویکسین کروانی۔ تے محفوظ رہندے نیں مویشی۔ ٹھیک ہے جی، کرو۔ ہاں۔ 5 منٹ لگنے نیں انشاءاللہ۔ آ تیرے نال بندے ہیلپر آ گئے نیں۔ فیر اوہ ہی بھر لیو۔ آ جاؤ جی۔ چلو جی۔ ایدھر کیویں نے؟ پھڑی آؤ۔ یار، توں سٹارٹ کرایا نہیں نا۔ سٹارٹ کیوں؟ کتھے؟ ایتھوں شروع کراونی ہے؟ نہیں۔ خیر ہو جائے۔ کیوں بھئی؟ بھائی، اوہ کردا، ایتھوں توں اک منٹ یار، ڈاڈو راہ نہ لا۔ ایدھر لیا ایتھے۔ لو جی، چاہ آ گئی ماشاءاللہ۔ عثمان صاحب چاہ لے کے آ رہے نیں۔ وعلیکم السلام جی۔ ہن کتھے رکھو گے؟ ایدھر دوائیاں پئیاں ٹیبل تے، ایتھے چارپائی تے رکھ دیو، ہیں۔ تے ہن چاہ پیواں۔ ڈاکٹر صاحب آ جاؤ، چاہ آ گئی جی۔ اچھا، ہن پی لینی، ہن منڈا لے جو آیا ہے۔ ڈاکٹر صاحب آ جاؤ، ٹھنڈی ہو جائے دی فیر۔ نہیں، آ تاں ڈنگر ڈاکٹر لگا ہوندا۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ ڈاکٹر لا دے، بڑا ڈھلا پیا ہلے۔ دوستو، چینل نوں سبسکرائب کر لو، بڑی مہربانی۔ اللہ حافظ۔